فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير سبحان اللہ الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور بہوں اوکھے ہیں ربا کرم چکر آمین آمین بہوں اوکھے ہیں ربا کرم چکر تے کو ذات قدیر دا واسطہ ہے جے کو عرش تے سڑ کے دیدار کرایو اون بدر منیر دا واسطہ ہے ساڑے دکھ درد دور چکر میرا مالک تے کو غوث دستگیر دا واسطہ ہے ساڑا بہمنا بولنا قبول تھیوے تے کو شبر تے شبیر دا واسطہ ہے این ہے تے غین کہیں نہیں دکھ ڈھیرن تے چین کہیں نہیں اون بندے کو بھی پتھر سمجھی جیندے دل وچ حسین کہیں نہیں حضرت چلے معراج کو بلغ العلا بکمالہ اندھیرا تھا اجالا ہوا کشفت دجا بجمالہ قرآن با اخلاقش گواہ حسنت جمیع خصالہ صدقاً یقیناً راسخاً صلو علیہ وآلہ سارے مل کے پڑھو اللہم صلی اللہ سیدنا و مولانا محمد وبارک وسلم تسلیما کثیرا کثیرا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری کوئی جو سالے عزیز مکرم شکیل کنے پوچھے بھئی تائیں تمبو کیوں لوائے اندہ کیا مقصد ہے تائیں بال بھی ڈسا دے سی بابا اما سین دی کل خانی ہے مخلوق آونا انہاں دی چھاں واسطے میں تمبو لوائے تمبو لوامن دا مقصد ہے چھاں دے وے اڈکل تو سڈٹھا ہو سی لوگ اپنے چھتاں دے ہوتے سولر لویں دے پین انہاں کنے پوچھو وہ میاں یہ سولر کیوں لوائے وے وادن بابا ایک تب بجلی مہنگی ہے دو جائے کھڑدی کہنے گرمیاں ہونے بہت زیادہ اساں سولر ہی واسطے لوائے اندہ مقصد ہے کہ ساکوں بجلی دیندہ رہے ونجے توجہ ہے جناب سے تساں سارے میرے وانگو چولے کمیداں پاتی بیٹھے ہوئے ہر کہیں دے بٹن بھی ہیں پہ تساں میں کو سوال چا کرو وہ بٹن کیوں لوائی ودائیں تو میں آکساں بابا ہی واسطے لوائی ودائیں تاکہ جیڑا میرا گریبان ہے اے بند رہے بنجے یعنی کہ بٹن لواؤں دا بھی کوئی نہ کوئی مقصد ہے آؤ آج رب کنے پوچھوں اللہ سیاں تیری تسبیح کرن واسطے تو فرشتے ہی ڈھیگان کیا بات تھوڑی کیا بات ہے تیری تمہید واسطے تا اے درختی ہن والنجم والشجر یسجدان تے کو تا پتھری سجدہ کرنن تے کو تا درختی سجدہ کرنن تے کو تا ستارے بھی سجدہ کرنن تائیں اے 6 فٹ دا انسان کیوں بنائے تیرے انسان بناون دا مقصد کیا ہے کئی بندے بہت پریشان بیٹھے ہوئے تھے ہے نا پریشان نہ تھی وہی گھنٹہ سوا دی محفل ہے بس جتنا دیر دیگاں تیار تھی سن تے اتنا دیر جے تقریری بنوے سی پریشان نہ تھے کرو نبی دی محفل جو مان کیتا کرو چلو بیا کچھ نہیں ایہے جڑے کرامن کاتبین بیٹھن ایہے تو ذرا بہ کے تواڈے واسطے نیکیاں لکھ دے بیٹھن
اپنے مقدر تے مان کیتا میں عرض پیا کرے نا اللہ سیاں مہربانی فرما تو فرما چا اتنا تیرے فرشتے ہیں اتنا حورا ہیں والے سارا چیزاں تیری تعریف کریں گے پکھی پرندے یہ 6 فٹ دا انسان جو بنائی انہیں بناون دا مقصد کیا ہے اجازت دے میں قرآن پڑھا اے جڑی میں سورت پڑھی ہے علماء کرام جان دن یہ سورت جڑا میں آیتاں تلاوت کرنا چاہنا میرا دل ہے کہ میں چاہوں 11 دے ناتے تو آپ کو یہ سورت ملک جہاں پہلے 4 آیتاں سناواں سر ہر سورت دا اپنا اپنا مقام ہے قرآن وچ سورت لہب بھی ہے سورت منافقون بھی ہے سورت کافرون بھی ہے یہ صورتاں ہیں جڑی اے سورت ہے یہ سورت دا نام ہے سورت ملک جیویں مہینے دے ڈیہی تریہی ہیں نا ایویں جنت جا پوجا بھی تریہی ہیں تے ای سورت جا آیتاں بھی تریہی ہیں اللہ اکبر بے غلام بعد مجمع توجہ کی دی ہے خدا انہیں دا بھلا کرے پونی صدی تھی گئی ہے قبلہ 27 سال تھی گئے یعنی کہ 4تھائی صدی تھی گئی ہے نبی کریں گے پتہ لگ ویندے کوئی دل نال سنے تا دل و دعا نکل دیئے کہ یار چلو ٹائم تا ضائع نہیں کریں دا بیٹھا ٹھیک ہے نا جی اتنا ساکو تجربہ ہی تھی کہ تو سامی تجھے تریجے چوتھے پنجویں کل خانے تے ویندے وے مولوی بھی سن دے وے ماں ہی کوئی فرشتے نہیں لہامنے ماں ہی نبی دا ذکر ہی کر دے وہ سارے کنے پڑھنا لے سارے آلائے نزدائی میں زمینی لوگ ہیں خاکی لوگ ہیں سپارہ ہے 29 سورت ہے ملک اور اس سورت ملک دیاں جیویں قرآن دے سپارے ترہی ہیں جنت جا پوجا ترہی ہیں ای سورت جا آیتاں بھی ترہی ہیں اور اے او سورت اگلا جملہ پتہ نہیں مولانا صاحبہ پتہ نہیں کتنا تو بولے سے اے او سورت جڑی میرا نبی روزانہ رات کو سمن کنے پہلے پڑھتا اور جتنا میرے بھیرا بیٹھے ہوئے تھے اگر چاہدے وے تو آکو کوئی ایسی بیماری نہ لگے جنہ علاج نہ ہوئے تو آکو چاہیے تو سائے سورت پڑھ کے ستے کرو اگر تو سا چاہدے وے تو آنی کلوٹی وچ ان نہ مکے تو وال اے سورت پڑھ کے ستے کرو میرا لجپال نبی فرمے دے اے او سورت جڑی تو آکو تردیں ہوئی بھی فائدہ دیں دیئے تو آکو بیٹھے ہوئی بھی فائدہ دیں دیئے تو سا کو ستے ہوئی بھی فائدہ دیں دیئے تو آکو جاگدے ہوئی بھی فائدہ دیں دیئے اور صرف اتھا فائدہ نہیں دیں دی قبر وچ بھی فائدہ دیں دیئے جڑے ویلے منکر نکیر آوین جڑے پاسو منکر نکیر آوین اے سورت آوین دیئے ولا او امن سجبار تائے پہلے آئی کھڑی ہوں دی آخر کار یہ سورت آ دیا اللہ سیاں ایہو نبی دا امتی میری تلاوت کریں دا مہربانی کر میں سفارش کرے نیا اے حساب نہ دے وے گئے بچو آواز آدھی فرشتوں واپس والاؤ میں ای کو دیکھا یا اپنی بھیجی ہوئی قرآن دی سورت کو دیکھا سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ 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 سبحان اللہ اور اگلا جملہ بھی میں پڑھنا چاہنا حضور دا ایک صحابیہ حضرت عبداللہ سائیں حضرت عبداللہ سائیں او جہاد کریں دے ہن بختیں والے لوگ ہن ساڑھا تو صرف یہ زبانی جہاد ہے نا او جہاد کریں دے ہن تلوار والا رستے وچ ایک جاتے انہاں میں خیمہ چلایا جلے خیمہ لئیوں نے رات دا ٹائم او خیمے دے وچ قرآن پڑھن پہ تے تلو زمین وچوں سورت ملک دی آواز آئی سبحان اللہ سورت ملک دی آواز آئی سورت ملک دی قابو تھی کے سنا ہے سورت ملک دی آواز آئی آپ نے اگر شاید میرا کوئی وہم ہو سی دوسری رات وال جو بیٹھے وال سورت ملک دی آواز آئی آپ حضور کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کنے پہنچ گئے یا رسول اللہ یا حبیب اللہ میں جتا خیمہ لایا ہا تلنے سورت ملک دی آواز آندھی ہے وجہ کیا ہے میرے نبی فرمایا ایک میرا صحابی ہے جڑا دنیا چھوڑ گئے وہ دنیا میں جو سورت ملک پڑھدا ہا قبر میں بھی سورت ملک پڑھدا ہے ماشاءاللہ سبحان اے سار حدیث ہی وے جڑے بندے آدھے نہ قبر تا حجاں تھی ونن حجاں انہیں جا تھی جڑے بیوار سے ہوئے تھانے وچ او کٹیندن جنے لوار سے ہونے جیل وچ او گلدن جڑے لوار سے ہونے تے جنہیں دا وارث خدا ہوئے جنہیں دا وارث مصطفیٰ ہوئے بھائی جنہیں دا وارث علی المرتضی ہوئے جنہیں دا وارث صدیق با وفا ہوئے جنہیں دا وارث شہید کربلا ہوئے انہیں دا اتھ بھی بیڑا پارے تے اتھ بھی بیڑا پارے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ
नारे खिलाफत नारे हैदरी हाँ जी तंबू लवावण दा भी कोई ना कोई मकसद बोल जाओ मेरे नाल तंबू लवावण दा भी कोई ना कोई मकसद है सोलर लवावण दा भी कोई ना कोई मकसद है ट्यूबवेल लवावण दा भी कोई ना कोई मकसद है चलो तंबू दा बड़ा खर्चा है 1.5 आने दा शकील साहब जान देन 1.5 आने तो ला के 10 रुपए दा 10 रुपए तो ला के 100 रुपए दा बटन है ये बटन लवावण दा भी कोई ना कोई मकसद है आओ आज रब कने पूछते हैं इंसान बनावण दा मकसद केड़ा है अल्लाह दा ऐलान है अल्लाह फरमांदे रब दा जज्जा नबियां दी लज्जा गरीबां दा कज्जा काबे दा हज्जा उम्मत दी लज्जा सुभान अल्लाह ओ महजबीना ऐनल यकीना सादिक ते अमीना जिंद जीवें रहमतल लिल आलमीना ओ मेरी उभरदी ते लांधी दा सरदारा उम्मत दा गम खारा रसूलां दा सालारा मैं अल्लाह दा यारा ऐलान च कर तबारकल्लज़ी बियदिहिल मुल्क व हुवा अला कुल्लि शैइन कदीर बरकत आला है ओ मेरा अल्लाह इत्का तबारकल्लज़ी बियदिहिल मुल्क तबारकल्लज़ी बरकत आला है अल्लाह बियदिहिल मुल्क व हुवा अला कुल्लि शैइन कदीर ओ अल्लाह जिंदे हाथ विच कायनात दी बादशाही है ते ओ हर शय ते कादिर है पिया अल्लाह अकबर भाई गुलाम अब्बास अगो हुन अल्लाह मकसद पिया दसे देवे अल्लाह अकबर पहले अल्लाह अपनी सिफत सना कीती है अपनी तारीफ कीती है तबारकल्लज़ी बियदिहिल मुल्क व हुवा अला कुल्लि शैइन कदीर ओ है अल्लाह जिहदे हाथ विच कायनात दी बादशाही है हर शय ते कादिर करीम है अल्लाह साकू क्यों बनाई अल्लाह फरमाते अल्लज़ी खलकल मौता वल हयाता लियब्लुवकुम अय्युकुम अहसनु अमला व हुवल अज़ीज़ुल गफूर अल्लज़ी खलकल मौता अल्लाह फरमाते मैं मौत को भी हयात कीते अल्लज़ी खलकल मौता मौत को भी खलक कीते वल हयाता ते हयात को भी मैं खलक कीते बाकी रह गई तुआडे बनावन वाली गाल ता मेरा मकसद ए हा अय्युकुम अहसनु अमला मैं ताकू बना के देखना चाहना तुआडे विचों किहड़ा है जेड़ा चंगे अमल करेंदा है वाह वाह सुभान अल्लाह अल्लाहु अकबर बालो तुसा सुभान अल्लाह नहीं आख्या पूछाई तो जब बंदन मरो केड़े वेले बुले सोचे दा जम सही होवे उंदे दंद चाड़ी खीजन हजूर दे देखने च बोला करो इवे फुकीज बांधे वे जिवें तुसा मरना ही कया नहीं अल्लज़ी खलकल मौता वल हयाता अब सब ठीक बेटा पढ़दा काबू थी भाई अल्लज़ी खलकल मौता वल हयाता लियब्लुवकुम अय्युकुम अहसनु अमला अल्लाह फरमांदे मैं देखना चाहना चंगे अमल कौन करेंदा है व हुवल अज़ीज़ुल गफूर ते अल्लाह बख्शाण वाला डाढ़ा मेहरबान है इंदा मतलब ए है अल्लाह ही वास्ते नहीं भेजा कि
तू सिप खेड़दा रहे, ही वास्ते निसी भेजा के तू मंग पत्ता खेड़दा रहे, ही वास्ते निसी भेजा के तू अपनी रन को राजी करेंदा रहे, ही वास्ते निसी भेजा के तू सुथनियां पा के साइकिल मोटर ते पूजे मार वदा, ही वास्ते निसी भेजा के तू फूटा जमा वदा, ही वास्ते निसी भेजा के तू मुच्छे पे हाथ फेर वदा, ही वास्ते निसी भेजा के छापड़ लाकड़ बन के जिंदगी गुजार, बल्कि अल्लाह ही वास्ते भेजे अय्युकुम अहसनु अमला। सुभान अल्लाह, सुभान हाय अल्लाह। हाय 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 सुभान अल्लाह। बाला तेरे हत्थे को सलाम है, तू शरीर दे नाल बैठे ते सुनदा बड़ा सोना बैठे, कई मेरे नाल पुत बने बैठे तू उठा सीना मदीना बैठा बने नहीं। अल्लज़ी खलकल मौता वल हयाता लियबलुवकुम अय्युकुम अहसनु अमला व हुवल अज़ीज़ुल गफूर। अल्लाह बनाए ते को ताके देखे तू चंगे अमल करे नहीं ते को ही वास्ते भेजे सी। इथई गुलाम अब्बास एक बई आयत पढ़दा, बई आयत पढ़दा काबू थी के सुनाए। अल्लाह फरमाते वमा खलक़तुल जिन्ना वल इंसा इल्ला लियअबुदून। ओ जिन्नो ओ इंसानो मैं तो ही वास्ते भेजा कि तुसा मेरे आखे ते मेरे बन के मेरी ही इबादत कराए जा। तुसा ता आखाए जा इया का नाबुद व इया का नस्तईन। अल्लाह सैया इबादत तेरी करने हैं ते मंगते भी तेरे करने हैं। अल्लाहु अकबर। इजाजत दे तो इथे भी आई कुरान पढ़ा जा। जी सुभान। सारे आखो सुभान अल्लाह। वाल कई बंदे समझते हैं सिर्फ तस्बीह पढ़ानी इबादत है, हर साल उम्र ते वजन इबादत है। अल्लाह फरमाते ना ना, पूछा सिपारा सूरत बकरा आयत नंबर 177। अल्लाह 16 पौड़ियां बनाए जन्नत वजन जा। अल्लाहु अकबर। थोड़ी तवज्जो दी क्या बात है। तुसा कुरान सुन दे वैसो मैं मोर वांगो पर फुलेंदा वैसा। तुसा मल्ले की दे मैं कुरैशी हाशमिया दे कुरैशी हाशमी कहीं दा उधार नहीं रखेंदे। तुसा त्रीड़ दे वैसो फुल वांगो ते माइने बिकदा वैसा। ए सूरजमुखी डिठी वे, सूरजमुखी डिठी वे कहना चुप कींदी बेटे वे कहने वे डिठी। ए ऊंदा फल चसदा हुंदे जड़ा सूरज दा आखा मनेंदी है। उंदे विचों जड़ा दाना उहो कीमती होंदे जड़ा सूरज दा आखा मनेंदी है। तुसा मिठा करो जट्टो तो को किवें समझावां। जेड़े पासे सूरज वेंदा पिया होवे अपना मुंह उड़ही फिरेंदी है। जेड़े पासे ओ सूरज उभे पासे है ओ उड़ही गई खड़ी है, ओ सामने है ओ भला मुंह उड़ही चकी ते तुसा कोई विच एंटीना ता नहीं लाया, तुसा कोई तार ता नहीं लई। अल्लाह दे काम में अल्लाह दसना चाहंदे ए सूरज दा आखा जो मने दी खड़ी है इने मैं विच भी ताकत रखे सा, ए कीमती भी बनसी। ए जड़ी सूरजमुखी सूरज दा आखा मन्ने ओदी कीमत लगदी है ते जड़ी सिराजे मुनीरा दा जड़ा आखा मन्ने ओदी कितना कीमत लगदी हो। सुभान अल्लाह, माशाअल्लाह। हाय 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 सुभान अल्लाह। ई कने बड़ी तकरीर मेरे कने कहनी हो ना समझो तो काका बई गाल है। ए सूरज भी इको भी अरबी विच सिराज आदन। मसलन सिराज वहाजा असा करम सूरज पैदा कीते, लेकिन जेड़े वेले आमना दे लाल दी वारी आई है अल्लाह फरमाते इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा व दाइयन इलल्लाह बिइज़्निही व सिराजम मुनीरा। ए सिराजम मुनीरा ही वे ओ मियां जड़ा ए ही वे ए आसमान दा सूरज ही वे, मुहम्मद सारे जहान दा सूरज ही वे। शाबाश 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 वाह वाह सुभान अल्लाह। ए सच गर्मी दे दे अम्मा ऐशा सैन दा जड़ा सूरज है ए तो को ठंड भी दे दे तो को रोशनी भी दे दे। ए सूरज जिथा चमके उथों पानी निकल दे, जिथा सिराजम मुनीरा चमके उथा रहमत दे दरिया निकल पौंदे हैं पे। ओ सूरजमुखी दा पौधा सूरजमुखी दा आखा बने दे ओ कामयाब थी वेंदे जड़ा सिराजे मुनीरा दा आखा बने दे, या जन्नती बन दे या वल इथ भी कामयाब होंदे अग्गा भी कामयाब होंदा है।
لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ شاباش شاباش جلدی کرنا ہاتھ بلند کر کے نعرہ حیدری ہاں جی تواڈا میرا بناون دا اللہ مقصد کیا بیان کیتے آسن و عملا میں دے دا سود کون کھاندے تے حلال کون کھاندے میں دیکھنا اللہ فرماندے ایکم آسن و عملا میں دیکھنا چاہتا تھی کو وچیندا کون ہے تھی دے سر تے ہاتھ کون رکھیں دے میں دیکھنا چاہتا بھیڑ کو درو کون بھیجیں دے تے بھیڑ دا حق کیڑا دے دے میں دیکھنا چاہتا رن دا نوکر کیڑا ہے تے پیو ماں دا تابعدار کیڑا ہے میں دیکھنا چاہتا سپ تے کون باندھے تے 5 وقت مصلے تے کون باندھے میں دیکھنا چاہنا ممبر تے بیٹھ کے خوشامد کون کرے دے نصیحت کون کرے دے ایکم آسن و عملا میں تہی واسطے بنائے اگلا جڑا دو آتا ہے نا وہ بھی کمال جان میرا خیال ہے میں پاڑی چھوڑا علامہ آباد میں پڑھا جا اگلا دو آیا تھا اللہ سبحانہ وتعالی کمال گفتگو فرمائیے اللہ فرمائے الذی خلق سبع سماوات طباقا سبحان اللہ میرا دل آہدائے قرآن پڑھا قرآن وچوں دی شان پڑھا میرا دل آہدائے قرآن پڑھا قرآن وچوں دی شان پڑھا پڑھ دے وے تو سارے پڑھو جا میرا دل آہدائے قرآن پڑھا کاکے کو آگے بھی پڑھے کیا بیٹھا دے دے انہیں دے دا بیٹھے کڑے نہیں بھی جٹھے وہی آرہا سامنے بیٹھے پڑھ بیٹھے نال میرا دل آہدائے قرآن پڑھا قرآن وچوں دی شان پڑھا کوئی سڑدا ہے تا سڑدا رہے کوئی سڑدا ہے تا سڑدا رہے چند اپنی جن جان پڑھا میرا دل آہدائے قرآن پڑھا قرآن دی شان پڑھا وہ اشارہ کر کے چن جاتو رے سبحان اللہ سبحان اقتربت الساعۃ وانشق القمر اشارہ کر کے چن جاتو رے لپھے ہوئے سے چھکو واپس موڑے او طاقت دا سلطان پڑھا او طاقت دا سلطان پڑھا میرا دل آہدائے قرآن پڑھا قرآن وچوں دی شان تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور سبحان اللہ اللہ فرمائے الذی ایک واسطے ہوندے الذی اساں اسے دو اے تسنیہ اندے واسطے ہے اللہ دان والہر سارے والونا واسطے ہے اللہ دینا اتھا اللہ فرمائے الذی میں اللہ آئے ہے سبحان اللہ الذی میں اللہ خلق 7 سماوات طباقا میں ہاں او اللہ چاہے تلے اتے 7 آسمان بنائے سبحان اللہ اوہ سنیو تو سونا قرآن سن دے گا توڑے بال قرآن دے کاری بنن ہوئے اوہ میں صدقے تھی وہاں سونا بیٹے سن دے گا توڑے نسلہ قرآن دے کاری بنن الذی خلق 7 سماوات طباقا اوہ اللہ جائے تلے اتے
آسمان 7 بنائے ہیں ول اگو اللہ فرمائے ما ترا فی خلق الرحمن من تفاوت ول دیکھ اللہ بھی آدھے دیکھ میری کاریگری وچ کوئی نقص ہوئے تا دسا میں اگا وال پڑھدا اگا وال کپڑے دا ماں کپڑے دی دکان لا دے دیکھ میں جاپانی کپڑا ہی دیکھ انہاں دھاگا دیکھ وے انہیں کو ہاتھ لانا انہاں دیکھ تے صحیح انہاں رنگ ہی نہیں تبدیل تھیندا جی میں کپڑے دی دکان لا دے دیکھ دیکھ اللہ بھی یادا پہ فرج علم سر حل ترا من فطور دیکھ صحیح 7 آسمان بنائے بھی انہیں وچ کوئی سوراخ ہوئے تا میں کو دسا اللہ کاکا صحیح کی میں پڑھی جے اللہ بھی فرمائے دے دیکھ انہیں وچ کوئی سوراخ ہوئے تا دسا انہیں وچ کوئی گاڈر پاتا ہوں میں تا دسا انہیں وچ کوئی ٹیگر رکھیا ہوں میں تا دسا وال تو تا ہر سال اپنی چھت کو لبے نہیں کہیں ویلے گارے نال کہیں ویلے سیمنٹ نال کہیں ویلے نیلے رنگ نال پیلے رنگ نال دیکھتا صحیح میں 7 آسمان بنائے بس جٹن دے بنے کھڑے نہیں انہیں دا رنگ نہیں پھٹیا کیونکہ چاہیں انہیں کو بنائے او محمد دا رب ہے پیا اللہ اکبر سبحان اللہ بھائی سبحان اللہ تو سونا بیٹے سن دے وے قرآن اتھائی پڑھی دے جتا قرآن سونا لے ہوئے اللہ فرمائے دے دیکھتا صحیح فرج علم بسارا اپنی اکھ نال دیکھ حل ترا من فطور اکھ چاہ کے دیکھ انہیں وچ کوئی تے کو سوراخ نظر آن دے کے کہے نا اگو ول اللہ فرمائے دے سمر جل بسارا ول دیکھ یہ تو سا سنیا ہو سمبولی سے مولانا صاحبان کنے جلے شہید اللہ دی بارگاہ وچ ویسی اللہ فرماتی مانگ کیا مانگتا ہے وہ اکسی سم اوہیا سم اقتل میں کو جیوا والمرا سم اوہیا سم اقتل سم اوہیا سم دا مانا ہے ول کیا تھیا اور نہ بولو تو اڈی مردی مائے دا کوئی سمجھے دا بیٹا اللہ فرماتے دکھائی بیٹا آسمان کوئی سوراخ ہے اللہ کہنی اللہ فرماتے سمر جیل بسارا ایک دفعہ ول دیکھ اللہ اکبر سمر جیل بسر کرتین ینقلب اللہ اکبر الیک البصر خاسیا وہو حسیر اللہ ہن آپ پیا دے تو اپنی اکھ نال دیکھ تیری نظر تھک ویسی مگر میری کاریگری وچوں تے کو کتھائیں نقص کہنا نظر آسی میں او مالک ہاں میں او خالق ہاں انہا مطلب ہے میرے بھراو اللہ پاک ساکو بغیر مقصد سے پیدا نیوے کیتا گھر وہندہ بیٹھا زور لیندہ بیٹھا کوئی گالی سمجھ آندی پئی ہے 11 بجے دن انتظار ہے بیٹھے پہ کیا کہیں نہیں مرنا کیڑا مقصد ہے کیڑا مقصد ہے اے مقصد نہیں کہ کھادا پیتا بس سم گیا نا مقصد ہے چنگے عمل کر نیک کم کر مطلب ہے کہانی بنا کے مر دنیا تے نمرود بھی آیا ہاتھ دنیا تے خلیل بھی آیا ہاتھ آہا سبحان اللہ صحیح سبحان اللہ دنیا وچ میرے بچوں نمرود بھی آیا ہاں دنیا وچ خلیل بھی آیا ہاں نمرود کہانی نہیں بنائی خلیل کہانی بنائی ہے اللہ آکھے بھا وچ ون اللہ ویندا پیاں اللہ فرمائے ون جوان گھر والی کو نکے بال کو اونچا تے پچاوا جتھا پانی بھی کہے نہیں خلیل دے اللہ میں کریں گا پیاں اللہ ہون کیا کر رہا فرمایا 7 سال دا بال دی گچی تے چھری رکھ اللہ میں رکھے گا پیاں کہانی خلیل بھی بنائیے کہانی میاں بنا والا اگاں دیکھ بھئی کہانی بنی ہے
موسیٰ کلیمی کہانی بنا گئے تے فرعون بھی سامنے آئے. کہانی کیسی ہے؟ 70,000 امتی موسیٰ کلیم دے دریا دے سامنے کھڑے تے آدن ہائے اللہ دا نبی ساڑا ہاں نکل دے سا کوئی دریا چاہ گھن سی. کلیم اللہ دے کیوں چیسی میں کوئی لاوار سا تک ہے نہیں. وال کیا تھی سی اندو آواز یہ کلیم اللہ فکل نضرب بے اساک الحجر فن فجرت من حسنت عشرت عینا. نہ گھبرا جڑا حق وچ آسا پاتی کھڑے ایہو دریا وچ سٹ چا ایہو مار چا میں ایہو دریا انہا واسطے رستے واسطے تیار پیا کرے نا. وطوڑا دریائے سندھ تا کچھ کہنی دریائے نیل دے سامنے اللہ دے کلیم انہیں جو ڈاگ ماری ہے وچ موٹر وے بن گئی ہے. آہا سبحان اللہ. 70,000 بندہ ویندہ پہ کہیں گزر رہا ہے کہ پانی بھی نہیں لگا. سیچ دے دا کھڑے زمانہ دے دا کھڑے پچھو فرعون جو آئے ہوئے کہ تساں بھی جلو موسیٰ کو جا ملیے تساں کو جا ملوے سی. فرعون اپنی کئی لکھ فوج نال ہوں دریا بچ آئے نہ بولے سو ملکوں میں کو ڈکھ لگ سی. موسیٰ کلیم دی امت دے ایک بندے کو بھی نقصان نہیں پہنچا. اندھا آخری بندہ باہر نکل دا ودا تے فرعون دے فوجی فرعون سمیت وڑدے ودے ہن. اللہ دریائے نیل کو آکھے تے کو آدھا پیاں انہیں دا ککھ بھی نہ چھوڑی. ککھ بھی نہ چھوڑی. اللہ پاک نے برباد کر کے رکھ دیتے. کہانی موسیٰ کلیم بھی بنائی وے وال اگاں چلو کہانی زلیخا دی بھی قرآن چ موجود ہے. کہانی یوسف دی بھی موجود. زندگی ہر کوئی گزار میں دے. قارون بھی زندگی گزار گئے. موسیٰ کلیم دا سوت رہا کہاں کہانی نہیں بنا سکیا. اللہ دولت سمیت غرق کیتے حالی بھی تلے ویندہ پہ 4,000 سال تھی گئے. کہانی بنا تو کہانی نہیں بھی بنے دا پیا. ابو جہل بھی مکے وچ رہندا آمنہ دلال بھی مکے وچ رہندا. تیرے سونے چہرے دی قسم ڈاڈا سونا بیٹا سوندی و چٹی ڈاڑھی والا پھراوا. سالا یہ چہرے دیکھ کے محمد عربی راوی تھی ونجن میرا دوستا. کہانی بنائیے میرے سونے نبی نے پتھر کھاندہ رہ گئے قرآن سنیدہ رہ گئے. او میاں لوگے کچی وچ گھوگے دیتے میرے نبی قرآن سناون وچ کمی نہیں کی تھی. او میاں لوگے وطن کنے پہ وطن کیتے لیکن میرے نبی ہمت نہیں ہاری. اللہ فرمائے نہ گھبراتے کو کائنات واسطے رحمت للعالمین چا بنائی میں. جے تونی میری خدائی ہے او تونی تیری مصطفی ہے. کہانی بناؤ نا یار. کہانی تو سمانی بے بنے دے پہ ایسا صرف رن پالن جو گئے ہیں بال پالن جو گئے ہیں گوگے آپ جو گئے ہیں. رن کو پالن نال کہانی نہیں بندی. بالے کو پالن نال کہانی نہیں بندی. جو لوگ تو کو دریا دے کنارے دکھاما گھٹڑ گھٹڑی کو پلیں دے. جو لوگ کی کر دے آسنے میں جتا کو میں دکھاما خدا دی قسم توتا توتی کو پیا پلیں دے. رن کو پالن نال کہانی نہیں بندی. بال کو پالن نال کہانی نہیں بندی. کہانی تاں بنسی جڑے ویلے تو لک کے کئی یتیم بال کو سے وانوے میاں جوڑا کپنے دا میری طرف ہو گئی. آئے آئے سبحان اللہ سے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. ہاتھ بلند کر کے نعرہ حیدری نعرہ رسالت. کہانی دا تاں بنسی نا جڑے ویلے کڑی 200 من دی بار تیارے دانے ایڈو بوری چا پامن واسطے بوریاں تیارے تے ایڈو یتیم بچہ آگے ماں کو گھن کے تے امیہ کے کاکا اسا بھی کدہیں وستے ہاسیں. تیرے کنے ایسے کوئی اشر بھی چو میرا حصہ ہوئے تا دے چاہ تا ان کو آنے نہیں دکھائے. آ گئی ہیں اسا تیرے واسطے محنت کی دیئے
تیرے واسطے نہیں رات ایک کیتے تائیں کہ بی بی آرام نال بہ ون تائیں پوری دانے دی بھر کے آ کے بی بی تیرے کنے نہ چبسی ون گھر میں تیرے گھر پوچھے نا قرآن تے میرا ہاتھ ہی این کنے وڈی گال کہنی انہاں دے منہ وچ بعد وچ ویسن دانے اللہ تے کو بخشن دا اعلان پہلے چا کرے آکو سبحان اللہ سے سر کہانی ساڑھے کرنے نہیں بن دی بھئی ایسا بس کھانے ہیں پینے ہیں بس مویا تے جان چھٹی اور ایمان نال پی آدھاں بور تا نہیں بیٹھے تو کئی برادری آلے کو مولوی چنگا نہیں لگدا آوازن یار چھوڑو پرے ڈوچ دیکھا جب پکوا ہوتے کاری غلام آباد کرنے ختم ڈیبا واللہ اللہ خیر اللہ ملتانی چو مولوی ملتان اللہ مولوی کوئی فرشتے اللہ ہیں دے فرشتے تا نزل ہیں دے قرآن تا سنے دے بیٹھے کیا بات ہے تو آکو آسان چنگے آپس دی گالے نیچے لگ دے تو آڑے بھی چو کئی بندے بیٹھے وہ برادری کی وجہ کنے آئے بیٹھے بلکل ساکو نہ سنو تو ساں لیکن ایک گال ہی وے سنو بھامے نہ سنو تو ساں ترائے چیزاں ضرور دیکھو تو ساں اپنے آپ اچ رہے وے سو بے شک اسا مولینا کو ملائیں آکھ سونا ٹکریل آکھ سو حلوہ خور آکھ سو یا کعبے تو صوفی کنے صوفہ چاہ آکھ سو بیا تو سا کیا کرے سو دادا لیکن ترائے چیزیں کو بن کے اکھا نال دیکھو تو آڑی اوقات دا پتہ لگ بیسی نہ سنو ساکوں لیکن کم از کم ایک دفعہ قبرستان دا ہفتے وچ چکر لایا کر تاکہ تے کو پتہ لگے تو شاہ کیا کتھائی نہ بنو قبرستان میں ڈبے اٹھا دیکھو تو آڑے جے کئی ستے پہن سار کئی ستے پہن ستے پہن نہ اٹھائی دربھے جمنے پہن قبرہ دیکھ دربھے جڑے منہ تے مٹی کا نام آنے نے مائیں کرنے ہن پوچھو تو صحیح کہانی بنا کے مرو اتنا چنگے تھی کہ مرو لوگ توڑی قبر کو دیکھ کے روک کے آکے اللہ ہی کو تب بخش چاہا داتا علی حجویری دی کوئی اولاد کا نہ ہوئے اج سارا لاہور کو جھک دے جیڑا اتھاؤں ٹپ دے مہینہ کھانا لٹھے دیو بندی ٹپ دا پہ وہ بھی دعا کریں دے اہل حدیث ٹپدا پہ ہو بھی آدھے یار کوئی مرد کلندر ستا پہ کچھ کر کے مرو سارے کچھ کر کے مرو میں کو سناون دا مقصد ہی ہوئے سارے مہینہ دی فرمائش پوری نہیں کرنی میں قرآن دے تقاضے پورے کرنے ونیو نا ایک لاہور دے علاقے وچ ایک قبرستان جو پٹواری ستا پہ پٹواری انہی قبر پہ 9 سال تھی گئے ایک بندہ روزانہ میں دے میرے موبائل چے خبر موجود ہے ان بندے دا انٹرویو ہوئے اور روزانہ میں دے روزانہ تے واللہ دے پٹواری میری زمین چاہ کے فلانے چودری کو ڈٹی آوی سنا ہن قبر کیا بن گئی توجہ فرمائیے پٹواری میری زمین چاہ کے فلانے کو ڈٹی آوی میں تا رلنا ودا سنا تیرے نال کیا بنے جتنا تو سن نانے ڈاڑے بڑے بیٹے بے واسطہ منو خدا دا کڑھئیے نہ ہوئے تھی دا حق کھا کے مرو تو توڑا ڈوکرا توڑی کمر پہ آکے نانا سستا پئی میری ماں دا حق ڈبی ڈبرا میری ماں رول گئی مائی رول گیا حیا کر اچھا نکے ظالم ہے ایسا صحیح دعا چا کرو یہودے کو اللہ چاہوے فلسطینے دے ہوتے ظلم کریں دن اللہ یہودے کو چاہوے فلسطین کی مدد فرماوے میں کو نسا یہودی تا ظلم کریں دن تو گھٹ ظالم ہی غریب رستہ روکی کھڑیں بات ہے بے شک جنہا ہاتھ چاہتے میں نوکاراں جنہے ہاتھ تلو تے کار گئے یا تا تسا انہیں بھی چاہی بے یا تو حق نہیں بے سننا چاہتے تو گھٹ یہودی کنے ظالم تو غریب دے پتر کو گزرن نہیں بیٹے دا تو گھٹ ظالم نہیں غریب دی بکری آمنے تیری کھیت ویچ تو کو پاؤند لاڑے نہیں والو غریب کو آدھیں کن پکڑ
تیری بکری کیوں آ گئی ہے؟ میں کو دسا قبر زمین ہے، زمین نال چالے سے قبر ہے۔ تو گھٹ جالے میں سر میں ایک جات تقریر کرن گیا کیا دساواں ظاہر ہے پھر دے رانے ہیں اللہ تیری حیاتی کرے بابا کوڑے لفظ نہیں دے کون سبحان اللہ دے کون ویلاں ڈھولا نے دے ہر کوئی کبڑی جبان دے تڑی جبان دے ہن تواڈے تڑی جاڑے تے میں گال نہیں روک سکدا میں کمی تا نبی دا ہاں نا غلام عباس تیرے ہی سینے دی قسم ہے میں کو دسے نے ساڈے علاقے دا جنوں ایک ایسا بندہ بھی ہے ہی گلی وچ انہاں 4 بھینی دے گھر رہن اون ظالم رستہ ہی انہاں دا روک دیتے ہن پچھو مکان اگو بھیرا دا مکان ہے وچ 4 بھینی دے مکان دو ایڈے رستہ روک دیتے انہاں بڑے ترلے کیتے نہ کہیں دے ہتھے نہیں آیا آخر کار وہ 4 بھینی کیا کریں گے اپنا گھر وچ اتنا تنگن وہ اپنی گندگی تسلے وچ چاہ کے وڈے ویلے بن کے دور بھگا یعنی بھیرا انہیں کو رستہ نہیں دیتا ساکا سمبیک تے بائے بنے آکھو سبحان اللہ بولو سبحان اللہ عشق دیکھتا بکڑے نہیں ہے لیکن یاد رکھا ہے جنہ سونے نبی دے نا تے زندگی گزاری ہے میں کو جمیل پیادہ شکیل صاحب دا بھی حکم ہا امام حسین دا ذکر سنا ہے میں ذکر سنا لیکن حسینی بھی کربلا دے میں شمر حضرت غازی عباس دا ایک قسم دا کیا تھی دے ماما بولو سارے تے ایک غازی عباس دا کہنا ماما ماما بھی تا رشتہ ہوں دے لیکن دیکھو شمر تے لعنت وزدی پئیے عباس جہاں وفاما دنیا کو یاد ہیں لا الہ دی صدا حسین حسین بڑا دل ہوئے تا پڑھا چاہ لا الہ دی صدا حسین ہے حسین لا الہ دی صدا حسین حسین سارے پڑھ سوتا لا الہ دی صدا حسین حسین لا الہ دی صدا حسین حسین اراد جس دا جدا حسین ہے حسین ہے لا الہ دی صدا حسین حسین اراد جس دا جدا حسین ہے حسین ہے ہر طرف دسدا ہے حسین دا علم ہر طرف دسدا ہے حسین دا علم ہر طرف دسدا ہے حسین دا علم کیا عرض کیا سما حسین حسین کیا عرض کیا سما حسین حسین ہے اراد جس دا جدا حسین ہے حسین ہے او سارا سجدے وچ زبان تے ہاں شکر سبحان اللہ شاباش مولانا اللہ تیری حیاتی کرے تو پیچھا بہ کے سونا بیٹا سن نہیں میں کیا دا پیاں سارا سجدے وچ زبان تے ہاں شکر نماز کیتی جائیں ادا حسین حسین نماز کیتی جائیں ادا حسین ہے حسین ہے اراد جس دا جدا حسین ہے حسین ہے ایک دفعہ میرے نال پڑھو جا لا الہ دی صدا حسین حسین اراد جس دا جدا حسین ہے حسین ہے اراد جس دا جدا حسین ہے حسین ہے تیرے گھر وچ کدہیں غم نہ آسی تیرے گھر وچ کدہیں غم نہ آسی
راسی محفل گھر وچ سجا حسین حسین محفل گھر وچ رجا حسین حسین رات جس دا اعزاز جس دا جدا حسین حسین لا الہ دی صدا حسین حسین اعزاز جس دا جدا حسین ہے حسین. اگلی لائن پڑھا جا صحیح قبول کرے سو سٹیڑ تے جتنا سی قدر لوگ بیٹھے وے اللہ تا کو بھی شانہ دے وے پرچم بلند راسی نانے دے دین دا او پرچم بلند راسی نانے دے دین دا پرچم بلند راسی نانے دے دین دا لب تے جاری ہے دعا حسین حسین لب تے جاری ہے دعا حسین حسین لا الہ دی صدا حسین ہے حسین. اساں ہیں سنی اساں موسمی بٹیرے نہیں سے بھئی بس محرم دے ڈاڑی مارا حسین حسین کروں باقی حسین دے خلاف سال گزاروں اساں قبلہ سال مہینے نہیں دے دے اساں تا اپنے سینے دے دے ہیں بھئی نہ سینے وچ حسین ہے کہ کہنا لوگ آئے فنار پہ بکری پہ پنکھا تے ٹوپی سے سمر پڑھ دن غلام عباس اساں ہے سنی اساں تا لفظے وچ حسین پڑھ دے ہیں الف نال اصغر تے اکبر دا بابا حسین بول پین میں بول پین سبحان اللہ رب رومال علیہ بندے بول پینی الف نال اصغر تے اکبر دا بابا حسین بے نال بطول دا لال حسین بے نال پیکر شجاعت حسین تے نال تاب رسول حسین سے نال ثابت قدم حسین جیم نال جنت دے جوانا دا سردار حسین ہے نال دین دا حسن حسین خے نال خلیفت الرسول دا بچڑا حسین دال نال دعوت حق دیون والا حسین زال نال ذاکر رب حسین رے نال رحمت للعالمین دا نواسا حسین تیڑا ہاں پیا ٹھر دے تیڑا شکریہ پاکا لیا ماں جی دی ہوئی تو بن کے بعد پیر چمی حسین دا دے کر حلالی کرے دے ہی نہیں ہے نال صحابہ دا حسن حسین خے نال خلیفت الرسول دا بچڑا حسین دال نال دعوت حق دیون والا حسین زال نال ذاکر رب حسین رے نال رحمت للعالمین دا نواسا حسین زینال زینب دا ویر حسین سین نال ساکی کوثر حسین شکیل کوئی بولے نہ بولے سواد نال صاحب کمال حسین سواد نال جنت دی ضمانت دیون والا حسین دوئے نال طاہر اطہر حسین زوئے نال ظاہر ادر حسین فے نال فاطمہ دا پتر حسین کاف نال قاری قرآن حسین لام نال لہجے مثال حسین میم نال مصطفیٰ دے دین دا فارس حسین وا نال ولیہ دے سردار دا بچڑا حسین اے نال ہدایت یافتہ حسین ہن بولو نہ بولو یہ نال یزیدیت مقام والا میرا پیر حسین لا الہ دی صدا حسین ہے حسین ہے لا الہ دی صدا حسین ہے حسین. لا الہ دی صدا حسین ہے حسین اعزاز جس دا جدا حسین ہے حسین ہے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری مقدی ہے منزل ون جتھا انسان دی توقیر دی اون جا تو تھیندی ہے شروع عزت سخی شبیر دی واصف جندہ رحمان ہے قرآن قدر دان ہے واصف جندہ رحمان ہے قرآن مدح خان ہے آدم تو گھن کے خاتم تیں شبیر ہر دی آن ہے ملائک جندہ دربان ہے ملائک جندہ دربان ہے کیا زمین کیا آسمان ہے وہ تو کیا سنے میں کیا نساں شبیر ساری جان ہے غیرت نگر دی حد وچ رہدا جڑا انسان ہے ممنون ہے شبیر دا شبیر دا ادا احسان ہے کیا پوچھ دئی میں کیا دساں عزت تے کو زینب دے ویر دی شبیر دی ہووے سخی شبیر دی
اجازت دیو جتنا ٹائم ہے اندے بیٹھ تھوڑا جہاں حسین پاک دا ذکر کرنا چاہتا سبحان اللہ گھنٹہ حالی رہا دے یار دیکھو یار مولی منگائی بیٹھے کوئی ٹیو ویل منگائی بیٹھے میں کو آکھے نے اچھا جمیل تھا بال ساہ نہیں دیکھی نہ دیندہ جنہ ٹائم دیندے تھے ٹھیک ہے نا جی اچھے جو ہیں ڈاک کالائیں آیاں بیان جوان جا ٹھیک ہے نا سی بال بھی محبت کریں دے سہیں بال وہ بھی تو ہیں جڑے ہجڑے نال محبت کریں دے آخر یہ بھی تو چنگے پیو مادہ پتر نبی دے نوکر نال پیار اساں باہیں نوکر حصے یا نسیں او ساری ویرنگ جانے لیکن ایگو تو پیار ہے نا بھی چلو اس میرے مرشد حسین دا ذکر تا کریں دے اساں تو جی میں حصے لیکن وہ تو پیار کریں دے میں شکیل کیا ڈساواں حسین ایک موت لکھی اسمان وچوں آ لکھی حسین دے ویڑے ایک موت لکھی اسمان وچوں آ لکھی حسین دے ویڑے حسین نے پوچھیا موت کنوں تو کم کریں دیئے کہڑے موت نے وقت جواب دیتا میں سن کریں دیا ویڑے میں اون سخی دے درتے آیاں جڑا بچڑے دیسی کہڑے اللہ پاڑے ہنجو قبول فرماوے سونا بیٹھے سن دے وے میں آدھا کیا پیاں ایک موت لکھی اسمان وچوں آ لکھی حسین دے ویڑے موت تو پوچھیا حسین نے تو کم کرے دیئے کہڑے موت نے وقت جواب دیتا میں سن کرے دیاں ویڑے میں اون سخی دے درتے آیاں جڑا بچڑے دیسی کہڑے غلام عباس والحسین جڑا جواب دیتے آنکھیں تا نساواں حسین نے بل جواب دیتا میں بچڑا پاک علی دا سبحان اللہ حسین نے بل جواب دیتا میں بچڑا پاک علی دا کہ کو خالی میں بھی نہ بھی بھیجے ساں اے در ہے سخی ابن سخیدہ میں پتر بھیرا بھتریجے دے ساں اے فیصلہ ہے میری زندگی دا کہ جوڑا دیسی بھین میری جوڑا دیسی بھین میری چندہ نا زینب سینے اتے کو پتہ کہنی موت اسا موت کنے ڈر دے کہنی اسا تا رب دے فیصلے تے راضی ہیں جی میں او راضی علی دی اولاد بھی اویں راضی ہے تپدے ہوئے میدان کربلا وچ میرا مرشد حسین 71 ساتھی کو ہی بیٹھے تو کو ارمان نہیں لگا تھوڑے تا ہنجو آنیا پہنا جنہیں کو ارمان نہیں لگا میں بندے ہوئی دے دا بیٹھا ہوں اتھاؤں ککڑ ویندی پئی ہوئے نا کہ 10-12 چوزے نال تے کوئی سینکل موٹر دے ٹائر تلے ایک چوزا دیتی بنیا نا تے بندے او کوئی دیکھ کے رو بوسن میں حسین دا آکھے 71 کو ہی بیٹھے بچڑے جا لاشاں چاہی بیٹھے گھوٹ کو ہی بیٹھے بھڑیں جے بھتریجے چاکیں اپنی زبان تے شکر وط بھی علیہ بیٹھے
یقین فرماؤ ترائے ڈیماریں دا پیاسا بندہ ہوئے تے لاشاں چاہوے او بھی پتر جان تھوڑی ہے دی قسم لاش چاہوے او بھی بھنے جے دی وطن کنے بے وطن ہوئے اے حسین ہی کر سکتے بیا کہیں دا بس کہیں نہیں کہیں دا بس کہیں نہیں سر کہیں دا بس کہیں نہیں اور جڑے ویلے میرے مرشد دی اپنی واری آئیے مونڈے تے چادر رکھی سی نانے نبی دی سر تے دستار پاتی سی ڈاڈے حمزے پاک دی کمر بن ملک صاحبان بننے سی اپنے ویر امام حسن دا گھوڑے دی رکاب وچ پیر چپاتے سی گھوڑے تے چڑھ دا گئے میرا مرشد قرآن پڑھ دا گئے ہائے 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 قرآن پڑھ دا گئے غلام عباس ایمیں گھوڑے تے بے کے سوچے نے ویندہ تا ہوئے پئی چلو ایک دفعہ بھین کو تم مل جاؤ اللہ اکبر سر دنیا پھریا بیٹھا فقیر ہاں کمی ہاں حضور دیال دا میراسی ہاں دول وجہ نا نبی دیال دے نوکر کٹھے تھی وینے جی میں دول خالی ہے سر میں ہوئے خالی ہاں دنیا پھریا ودا مہربانی کرو کچھ رشتے ایسے ہیں جنہیں کو کڑا ہی نہ چھوڑا کرو ایک بھیرا دا رشتہ بیا بھین دا رشتہ تریجا دی دا رشتہ میں بات بیا تھا ایک بھیرا دا رشتہ اس زمینہ شمینہ دی خاطر بھیرا میں نال مرد ہی ختم نہ کی دی کرو وال ماما نہیں جم جانا بھیرا آسے مہربانی کرو غازی عباس دی لاش جڑے ویلے حسین چامڑ پہ نا عجیب منظر ہا حسین ایمیں کمر تے ہاتھ رکھے تے ہولے ہولے آدم عباس تیری موت میری کمر تروڑ گئی اے صابر دا سلطان پی آدھے ادھا مطلب بھیرا بازار چلی لب دے اور بھین سبحان اللہ سبحان اللہ دھی سبحان اللہ میں وہ موضوع تے نہیں آندا بس حسین میں گھوڑے تے بیٹھے دل وچ خیال ہے حسین بھین کو تمبل حسین گھوڑے تو لتھے بھین پاک دے خیمے دو منہ کیتے سی خیمے دا لڑ ہلائے نے اندر داخل تھن کیا دے دن زینب سین قرآن بیٹھی پڑھ دی شکیل پترا جڑے ویلے بھین بھیرا گواندہ ڈٹھے بی بی آدھی انا للہ و انا الیہ راجعون اما فضا دیئے کیوں پڑھئی انا للہ بی بی آدھی آخری دفعہ میرے خیمے وچ آیا کھڑے وے وقت نیوے آونا بھیرا بھین دے کولو آئے بھین اٹھی کے استقبال کیتے چلے استقبال کیتے نے بی بی آدھیے میرا کاری قرآن ویرا سونے دا سلطان ویرا نسا کیویں آئی حسین فرمے دن میں سلام اخیر دا کرانی آیا میرے حرم جا بھیڑی تھیاں اور تو آکو ڈسانی آیا میں ول نہیں ولنا کیوں جو موت تو ویدا پیاں اگے ہی واسطے نم آ سکیا کیوں جو لاشاں چیندہ رہیاں ہونے جیندے دا مون دیکھ گھنو قسمت جا گہلی پیاں بھیڑ سنے پتہ
پانی کتنا درد ہا بی بی دے سینے باغ بی بی اٹھی ہے ویر دا مونڈا چوم کے آدھی ہے جے سلام اخیر دا تو کرانی آیا ہے میری امی دا سرمایا میں کو آج پتہ لگے آئے تائیں تے سکو کیوں چاہ وٹ لایا او پہلے کھن چاہ فاتحہ اکبر دی او بی بی رو رو اے فرمایا وقت اے نا آکھی اماں کو میں کو زینب نہیں پر جایا پترہ دیا لاشا جامانا لا ویرانا ترے دیوارے دا پیاسا ویرانا آدھا گئی پہلے اکبر دی میرے کنے مکان جھل جا حسین فرمے دن اجازت دے میں کربلا ویندا پیاں بھیڑ اجازت دیتی ہے حسین خیمے تو باہر آئے گھوڑے دی رکاب وچ پیر پتے سی ایویں مدینے تو جو ڈٹھے سی کیا دے دے ایک اٹھ سوارے جدے ہاتھ وچ دودھ تھیلیاں ہیں حسین پاک کاری صاحب پتہ لگ گئے نانے دے وسدے مدینے وچ آندا پے رک ون دل وچ آکھے نے رک ون غلام عباس میرا حسین رک گئے او آیا جو ہے جمیل اودے ہاتھ وچ دودھ نکیا نکیا گڈھیاں ہن حسین گھوڑے تے بیٹھن او آئے کہیں ویلے خیمے دو دے دے کہیں ویلے لاشیں کو دے دے حسین فرمے دن وکے کو گلیں دا ودئی وہاں کہ میرا مرشد حسین کربلا وچ میں ہو کو گلیں دا وداں حسین فرمے دن کتھوں آئی آدھے مدینے وچ آیا فرمے دن والدہ سا کتھوں آئی آدھے مدینے وچ آیا فرمے دن والدہ سا آدھے میں مدینے دا ناکھن دا جوانا تو روتا کیوں آئی فرمایا جے کو گلیں دا ودائی میں اوہ حسین دل نال سنو اللہ تواڈے ہنجو قبول فرماوے سچے کھپے نہ دے کوئی نکل جا پے نے ہنجو نے کو نکلن دے وال پتہ نہیں ہے جی محفل نصیب تھی وے نہ تھی وے کاکا آمین آکھ جا شالا رات تھی وے تے کو حسین دیدار کراوے تیرے صدقے میں کو بھی دیدار تھی ونے حسین لجپال فرمے دے جے کو گلے دا بدئی میں اوہ حسینہ تو نسات کو کائیں بھیجے وگدی میری دھی میرے مرشد حسین دی نگرانی ہے تے اندی دھی سیدہ سگرا پیو کو یاد کر گلے روندی بہویں میری دھی میں کو حال دیتے میں آگے ون سیدہ کو آگ میں جیدہ بتا تیرے پیو کو گلے ساں کوئی پیغام ہو بھی تڑے اونو نکیا نکیا کٹھنا نچن ایک خط دیتے آفر میں دن میں کڑے دھی میں دی گئی وہاں کے سائیں میں کو توڑی دھی نشانیاں نچن میں ان نشانیاں دے دوں آفر میں دن کیڑیاں اونچے بچو پرچی کڑھیے آدھے سرکار ترائے نشانیاں نچن سے پہلی نشانی ہے آدھی ای گنڈھڑی اکوڑے میں جنی داڑھی مبارک کالی ہوئے سرکار توڑی تا داڑھی سفید تھی گئی ہے میں کیویں گڈھڑا دیواں حسین فرمے دے وہ میاں سویرے آویں ہاں داڑھی میری کالی ہوئی تو تیر نالی میری داڑھی چٹی تھی گئی ہے وہ کہ سونا کیویں فرمایا جلے اکبر دی لاش چاون پیا اکبر دے سینے وچ پرچھی آئی میں کو اکبر دسائے بابا میں کو ٹوریا ہوئی توڑی داڑھی کالی ہے ہن توڑی داڑھی سفید ہے اکبر دی وجہ نال داڑھی سفید تھی گئی ہے اور جوانوں جنہوں دے جوان پتر پہ موسم ماری
تھی نل آپ فرمیدن ڈاڑھی سفید تھئیے اللہ تیری حیاتی کرے اللہ صحت کاملہ آجلا عطا فرماوی میری ڈاڑھی سفید تھئیے اکبر دی وجہ نال وہاں کے سہیں دوجھی نشانی بھی ہے اور جتنا بے اولاد بیٹھے ہوئے آسے پاسے دے خیال نہ کرائے سر جھکا کے دل لالے پاسے نگاہ کر کے اکھائے اللہ ساکوں ہی جملے دے صدقے پتر دے جا اللہ پتر بھی تو اکو دے سی حسین فرمیدن راہیا نسا وہاں کے سی دوچھی نشانی ہے توڑی بیٹی آکھے میرے بابے دے کپڑے سفید ہیں سونا توڑے تا کپڑے لال ہیں فرمایا یزیدی کوہیں دے رہ گئے میں لاشاں چیندہ رہیاں انہیں آگے سائیں کینیا فرمایا پترے جات میں لاشاں چاہتن چھی بھتری جا میں چاہتن چھی بھڑے جا لاشاں میں چاہتن نانے دے نو صحابے جا لاشاں میں چاہتن چھپی سپاہی دس لاشاں میں چاہتن اکتر لاش چاہتی می ایک کپڑے رنگ دار نیوی کتھائیں اکبر دا خون نہیں کتھائیں قاسم دا خون ہے کتھائیں عباس دے کٹے ہوئے بازو دا لہوئے وہاں کے سرکار مان گیاں ڈاڑھی مبارک توڑی سفید تھئیے علی اکبر دی وجہ نال کپڑے لال تھائن شہیدان دے خون دی وجہ نال سرکار گھوڑے تو لاہو ذرا میں کو ٹور کے دکھاؤ پتہ نہیں کیڑا بندہ ہے جنہی توجہ نہ ہو سی حسین گھوڑے تو لتھے آپ ایک قدم چاہتے وہ حیران تھے دوسرا قدم چاہتے نہیں وہ پریشان تھے تیچھے قدم تے آدھے سائیں رک ونیو توڑی ٹور نہیں مل دی حسین فرمیدن کی میں اکے توڑی بیٹی لکھے میرے بابے دی ٹور میرے دادے علی شیر خدا وانگوئے شیر ایویں دنی ٹر دے تُزا قدمی اوکھا زمین تو چے دے وے وجہ کیا ہے فرمایا جڑے ویلے بھرا عباس دی لاش چاہتی بھی اور میری کمر دا زور ترٹ گئے اللہ توڑے ہنجو قبول کرے وہ شکیلہ اے بیٹا کمال نہیں ہنجو آجا بیٹھن بیٹا تو آجا اے توڑی ماں بھی کوئی نیکی ہے کہیں دے جنازے وچ می وسدے کہیں دے گل خانے وچ مرد روندن تیری جوانی ہوئے ہر دفعہ تو ڈاڑھا سونا سن دئیے تیری ماں دی تربیت سارے حسین فرمے دے میری ٹور تا پہلوانا ورگی آئی جڑے ویلے میں غازی عباس کو چاون بیا میرا غازی یادہ میری لاش نہ چاہ میں اکبر نہیں عباس نے رو فرمایا میری لاش نہ چاہ میں اکبر نہیں عباس نے رو فرمایا میں دے داری ہاں تو سٹیک کے تلیاں اکبر اوکھا چایا اکبر نے بہی وچ بہی پایا پتر تیرا ساتھ نبھایا میری ہے مجبوری میری وہاں کوئی نہیں تو تھکا ہے زہرا جایا حوصلے نال سنائے میں صدقے تھی ونیا میرا حسین فرمیندے رہیا میری ٹور تبدیل تھئیے عباس دی وجہ نال ہون نسا ہوا کہ سرکار پہلے تا ایڈو گنڈھیاں گھنو توجہ ہے کہ کوئی نہ سارے دی ایسے ہی میں تادہ توجہ ہے تو آنی اگر سونا بیٹا سن دے بیٹا ایک دفعہ آکھو چا واہ حسین آکھو چا واہ حسین ہائے حسین کوئی بھی آؤ سی ساڑا حسین واہ دے دادا ہے تے دے علاقے دا وڈیرا 200 مونٹے کنے جیت ونجے واہ واہ کرے نہیں حسین کلہا شہیدے کنے جیتی کھڑے دے تو ہائے نگارا واہ حسین واہ
حسین میں صدقے تھی ونیا تواڈی جوانی ہوے میرا لجپال حسین فرمے دے کیا چاہتی ودائی وہاں کے سیں تو گنڈھڑیاں ہیں ایک خاتے تیری جوانی ہوے مہمان نواز بچڑا فرمے دے میں کو گنڈھڑی دے وہ گنڈھڑی دیتی ہے حسین بسم اللہ پر کے گنڈھڑی کھولی ہے ہن او نہ سنن جنہ دے جوان مر گئے او برداشت نہ کر سکسن جلے گنڈھڑی کھلی ہے اندے وچوں ایک پگ نکلی ہے رنگ چٹا ہا پگ دا کنارے پیلے ہن پگ دے تے لکھیا ہویا ہا ہاذا امامۃ علی اکبر من جانب سورا بابا جڑے ویلے اکبر کو پگ پواوے میں بھیڑ تاؤں دے پرنے وچ نمی آئی چلو میری پگ تا پواوی چا او تواڈی جوانی ہوے حسین کہیں ویلے اکبر پاک دی لاش دے دے کہیں ویلے اکبر دی او پگ دے دے جڑی بھیڑ بجوائی ہئی او جڑی آدھی آئی پھاوے اوکھے پنتھ سہراوا دے میں پیدل ٹر دی ویسا میں کوئی شوق ہے اکبر تیری شادی دا میں پلو چا بتھلے سا او جڑا دلہن آسی تائیں اکبر دی میں سے جھکو آپ سجے سا رب پتر دسی میرے اکبر کو میں جھولی پا کھلے سا جی میں پڑھنا حسین اکبر دی پگ ڈٹھیے تے اکبر دی لاش تو چہرہ مبارک کر کے آدن اکبر اٹھے آ بھیڑ پگ بھیجی آئی حسین فرمے دن راہی آ دوچھی گنڈھڑی کہندی کہڑی ہے جڑا میرا دھیری آیا بیٹھے میں شکیل دی اممہ دی کول خانی تے کوئی بے اولادی وے تائیں لین جا اولاد منگے جا حسین جلے گنڈھڑی کھتی ہے بھائی غلام عباس بچڑے جیونی حسین بسم اللہ پڑھ کے گنڈھڑی کھولی ہے وہ گنڈھڑی وچو دو چولے نکلے جڑے بھین سگرا سی پالے بھیجے ہن ایک چولا حسین ڈٹھے لکھا ہویا ہاذا لباس علی اصغر من جانب سورا اے چولا علی اصغر دائے والبیا چولا بھی علی اصغر دائے تجھے چولے دے کھیسے وچ ایک نکا جھیاں رکا حسین کڈھے انہیں اتے لکھیا ہویا پڑھنا میں سننا دل لے بے دلے نہیں سننا جنہیں کو دھیری دی قدر کرن دا پتہ ہے انہیں سننے حسین میں رکا کٹھے تے لکھا ہویا خط نال بھیجے دی پئیاں بابا علی اصغر دے دو چولے انشاءاللہ ٹردا ہوشی میرا اصغر ہولے ہولے او وچ کربل دے کھل دے حسن او کرم ہوا دے جھولے میری امڑی کوئی آنکھ رکھائے اصغر کو رکھے سیاپ تو ساتھ نہ بدو میں وال پڑھنا خط نال بھیجے دی پئیاں بابا علی اصغر دے دو چولے انشاءاللہ ٹردا ہوشی میرا اصغر ہولے ہولے وچ کربل دے کھل دے حسن او گرم ہوا دے چھولے میرے اصغر کو بھی آنکھ ڈیوا ہے اصغر دی اماں کو آنکھ ڈیوا ہے اصغر کو رکھے سی پہلے اور تواڈے بچے جیون حسین کہیں ویلے علی اصغر دی بنی ہوئی تاغا قبر کو دے دن جڑی حسین اپنے ہتھے نال بڑھائی ہوئی وال کہیں ویلے چولے دے دن فرمے دن راہیا ہون دسا میں نانے دا دین بچاون
سامنے وہاں کے سرکار ایک خط تواڈی بیٹی بھیجے اللہ جمیل تیرے آکھن تے میں پڑھدا پیاں جڑے ویلے رکا اونڈے حسین رکا کھولے اودے وچ 4 لائناں لکھیاں ہویاں ہن پہلی لائن لکھی ہوئی ہے میرا قاری قرآن بابا لگ دے تو سامنے نیانی کو بھول گئے اللہ اکبر میں نیانی کو بھول گئے دوسری لائن لکھی ہوئی ہے بابا روزانہ پکھی سویرے میں دل شام کو والا دل میرے گے واپس آئے نا ہنجو سنبھالو میرے پترو جالا ہی سین دے صدقے توڑا میرا دھیری نہ رلل ہی سین دے صدقے توڑا میرے دھیری دے بخت ملتوں مل چچی ڈاڑھی علا بھیرالا بی بیتری تھی لائن لکھیے میں پڑھنے تو سا برداشت نہ کر سکسو بی بیتری تھی لائن لکھیے بابا اصغر کو چاون دی عادت ہمی ہون مدینے دے بالے کو چاون بونیا انہیں جا نکیا نکیا بھیڑیا جن وانا اپنے چاہ سانے کیوں چلی اللہ اکبر اللہ اکبر کبیرہ اللہ اکبر کیسا غلام عباس مجمع سونا بیٹا سن دے جب تک سر حسین توڑے دل چنا سی نا سپیکر دے تو ابو کوئی نہ سن سی بے شک جڑے بالی چاہو بے شک اس وقت لگ سی وقت جڑے دل جیڑے ویلے توڑے دل حسین ہو سی حسین اسی بے شک خارجیت ناسبیت ذرہ آیا 5 من کھیر ہوئے ذرہ ایک جاگا ٹھیک نہ ہوئے کھیر پھٹ میں دے جتنا بڑا عالم آئی اگر تیرے دل وچ بطول دی نسل دا پیار گئے نہیں اپنا علم اپنے کنے رکھ حسین ایسا فقیدہ ہے وہ دل وچ آندے جڑے دل وچ خون حلالی ہو اللہ تیرے ہنجو قبول کرے سر کہیں کو پتہ ہی کہنی ہے گھر ہے کیڑی شان دا مالک بے شک کل کھانی ہے تو سانس اینی بھی آدھے میں شکیل کو آکو پاس کر ڈا بڑے دا اعلان کتاب ہے تو سا رو گئی بیٹھے ہوئے تقریر ہی سن دے بیٹھے ہوئے ایدہ مقصد ہے کہ تو اڈے دل وچ حسین وسدا پہ یہ محبت ہے باقی ساڑھے ذکر نال حسین پاک وال نہیں آمنا نالی اصغر وال آمنے ایدہ سا اپنا رانجھا راضی بیٹھے کرے دے اپنا دل رہی بیٹھے ہیں نبی دی حدیث پہ عمل بیٹھے کرنے ہیں من مات علی حب آل محمد مات مومنا جنہیں دل وچ میری آل دا پیارے ہو جنن مرسی ایمان والا تھی کہ مرسی باقی دال ہے نسے سنی ہیں الحمدللہ صدیق ساڑی جان ہے عمر ساڑی شان ہے عثمان ساڑی آن ہے علی کل ایمان ہے یزید پکا بیمان ہے ہن بولو نہ بولو میرا حسین جنت دا سلطان اللہ تیرے ہنجو قبول کرے یار بڑی سونی عظیم کل کھڑی ہے بڑی بختے علی مائی ہے بھائی بڑی بختے علی مائی ہے یہ اُدھی نیکی دی ہے کہ تھوڑے نکے نکے بچے رو دے بیٹھے حسین لجپالی میں خط چاہی کھڑے چوتھی لائن سن سکسو میں پڑھا تیری میاں تہری پنتنی اللہ تے کو حیاتی اللہ پوتر دے وے چوتھی لائن لکھی ہوئی ہے بابا تائیں حکم دیتا چالی گھرے دی کنجا میں کو دیتیانی تے حکم کیتا حاوی اکبر دے کمرے کو صاف کی دی رکھی میں اکبر دے پیرے دے نشانے کو بھی دے دیا اندہ کمرہ بھی روزانہ صاف کرے دیا کدہیں تا اکبر میں کو گھننا سی تو سا امتی تھی کہ نبی دے نواسے دے ذکر جنوں دے
بیٹھے وے پتہ نہیں حسین کی میں سناؤ سی پنجویں لین سنو جنہیں دی ہنج حالی نہیں آئی جنہیں دا دل بھی حالی نہیں رنا سوچو تا صحیح مال کیوں روندے بیٹھن تے میرے دل وچ حسین کیوں نہیں آیا رب کنے معافی مانگ ایسا ہیرا تیرے دل وچ کیوں نہیں آیا پنجویں لین غلام عباس میں پڑھدا پیا مجمع جانے مجمع دا ضمیر جانے ساڈے کنے کوئی ترکڑی نہیں کہ اساں تواڈے ہر ویلے دادا تولی بیٹھے پنجویں لین لکھی ہے یہ بابا تے آکھیا میرے نانے محمد دی قبر دے روزانہ دیوا بالی کر نانا بابا میں روزانہ ویدیا اگر نبی آدھے آدھے تب میں کونے کنے سہارا ہے میں توڑے نانے کو آکنے سا میرے بابے دا نانا میں کو اکبر دی موج سجایا ہویا ہے میں کو بابے دی موج سجایا ہویا ہے حسین سندا کھڑے نیر وحیدہ کھڑے آپ ہی میں رکے کچھ آکے اپنے اللہ تاڑے ہنجو قبول کرے اللہ تاڑے وقت بلند فرماوے حسین لجبال رکے کو سینے نال لائے اور رہی کو آدن اے رکا بھی چاون اے پاک بھی چاون اے چولے بھی چاون ہت کو جواب نے بھی چولے پامانا لے کوش گئے پکو پامانا لے کربلا وچ رہ گئے باقی میری واری ہے میری دھی میں نانے دا دین بھی بچاونے تے قرآن بھی بچاونا ہے اللہ انہاں جوان دے صدقے